میاں صاحب دا کلام پیش کیتا عارف چشتی صاحب نے، میں اگلے مہمان نعت کو مائک دینا ہے۔ میاں صاحب اپنے پیر دی قبر تے داڑھی مبارک نال صفائی کر رہے ہیں، کنڈا چبیا لو نکلیا، میاں صاحب اپنی داڑھی نو کہن لگے نارو اڑیے کرما سڑیے۔ مینوں نہیں پتا تسی کنا سننا ہے تے کنے ذوق نال بیٹھے ہو، میں جملہ پیش کرنا ہے، تہاڈی طبیعت دا پتہ لگ جائے گا کیڑا کیڑا بندہ معرفت نو سمجھن والا ہے۔ میاں صاحب اپنی داڑھی نو کہندے نے نارو اڑیے کرما سڑیے، کر کچھ صبر سدینے، بے پرواہ نال یاری لا کے پیندے نے دکھ سہنے۔ میاں صاحب نے ساڈے واسطے بھی شعر لکھیا، نعت خانہ واسطے، مولویاں واسطے، نقیباں واسطے، ثنا خانہ واسطے۔ میاں صاحب فرماندے نے جد پوچھیا کونجاں کولوں تہاڈی نت پردیس تیاری، یا اے تہاڈا شہر کوجا یا کسے نال یاری، تے کونجاں نے جواب دتا نہ ساڈا شہر کوجا نہ کسے نال یاری، ہر ہیلے او چونی پیندی جڑی چوک مولا کھلاری۔ اج کسے نوں چار ٹکے مل جان بندے نوں بندہ نہیں جاندا۔ میاں صاحب نو پوچھا سرکار چنگا کون ہے تے برا کون ہے، میاں صاحب فرمان لگے برے بندے نو لبن تو رہا، برا نہ لبا کوئی، جد میں اندر چاتی ماری میتھوں برا نہ کوئی۔ میں جناب محترم بھائی محمد شاہ رخ قادری ننے سلاخواں نے انتظامیہ نے ان کو 10 منٹ کا ٹائم دیا ہے، 10 منٹ یہ پڑھیں گے، 11ویں منٹ پر میں 11ویں والے کو ماننے والا ہوں، 11ویں منٹ پر میں اگلے مہمان کو دعوت دوں گا۔